بسم الله الرحمن الرحيم قل عابدون ما
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، لم يولد لم يلد ولم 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 بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
مستقيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين تمام حضرات محبوب کبریا حبیب کبریا رئیس الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے قلبی وجد نال محبت والے سمندر دے اندر غوطے لا لا کے رب رسول دی محبت دی اندر گم ہو کے بآواز بلند ایک مرتبہ درود شریف اور سلام پڑھو کے تمام حضرات کوئی زبان خاموش نہ رہے برادران اسلام واجب الاحترام قابل صد تعظیم و احترام سری اس محفل دے خصوصی مہمان جناب حضور قبلہ خواجہ غلام فرید قریجہ صاحب دامت برکات مولا علیا سجدہ نشین آف کوٹ مٹن شریف اور وبانیان محفل اور برادر محترم جناب حاجی سعید احمد صاحب اور ذی وقار مہمانان عظام و معززین و حاضرین دوستو بزرگوں اور بھائیوں اللہ رب العالمین دی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے پندرویں سپارے دی پہلی آیات مبارکہ دی تلاوت کیتی ہے اور اشتہار دے مطابق آخری پارے دے وچوں سورة الکافرون تین مرتبہ سورہ اخلاص سورة الناس اور سورة الفاتحہ دی جو دکاندار کوئٹہ روڈ گدائی دے ساتھی اس دنیا دے رخصت ہو گئے انہاں دے ایصال ثواب واسطے تلاوت کیتی ہے دعائیں کہ اللہ رب العالمین اے عاجز کو حق کلمات بیان کرن دی توفیق عطا فرماویں بیان سنن دے سناون دو بعد رب ذوالجلال میں کو اور تہا کو چنگے کم کرن دی توفیق عطا فرماویں اللہ رب العالمین اپنے لطف و کرم دے نال سونے پاک محبوب دے طفیل اسا سارے بھراواں دے ایمان دی اسلام دی عزت آبرو دی حفاظت فرماویں عزیزان محترم الحمدللہ ثم الحمدللہ
اج دے اس اجتماع کو دیکھ کے دل بہت خوش ہوئے. پچھلے سال بھی اس اجتماع دے اندر جناب حضور قبلہ خواجہ غلام فرید صاحب دامت برکات و معالیہ دی صدارت دے اندر اللہ نے ای عاجز کو گفتگو کرن دی توفیق عطا فرمائی. الحمدللہ ثم الحمدللہ اللہ نے پھر زندگی عطا فرمائی, پھر موقع عطا فرمایا کہ آپ دی صدارت دے اندر اللہ کریم نے ای عاجز کو پھر اللہ منڈی توفیق عطا فرمائی. عزیزان محترم, اج دے پروگرام جملہ دکاندار اس علاقے دے سخی سرور روڈ گدائی دیر غازی خان تے غیور سنی مسلمانہ نے مل کے میلاد مصطفیٰ اور جشن معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان دوتے اس جلسے دا اہتمام کیتا گیا. اللہ رب العالمین اس سونی محفل کو سونے پروگرام کو اپنی بارگاہ وچ قبول فرمائے اور قیامت دے دی سارے واسطے بخش دا ذریعہ چا بڑا. عزیزان محترم, معراج پاک دا واقعہ کوئی صرف قصہ یا کہانی نہیں, اس معراج پاک دے واقعے دے اندر امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے بہت ہدایات ہیں, لمحہ فکریہ مل دے معراج النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تو. تو میں بغیر تمہید دے کچھ عرض کرنا چاہنا کیونکہ رات دا کافی وقت گزر چکے, 12 بج چکی ہے, جدہ رات دی 12 بج بنیے تے بال اٹھی کے رو پوے تے مائی ہو کڈو چاٹا مار دیندی کہ اے ویلا ہے رون دا, بال تھپ کے ماں بال کو تھپ تھپ کے سما دیندی ہے, ماں کو اتنی نیند ہوندی ہے سکون ہوندی کہ اپنے بچے دی بھی پرواہ نہیں ہوندی. لیکن میں قرآن کریم دے اندر بھی پڑھے, قرآن کریم دے اندر بھی میں پڑھے کہ اللہ کریم نے اپنے محبوب کو بھی ساری رات نہیں جگا دیتا, اللہ نے اپنے محبوب کو بھی اپنے حبیب کو بھی ساری رات نہیں جگا دیتا, جنہیں مدنی سرکار اپنی امت دا فکر گھن کے غم گھن کے ساری ساری رات قیام دے اندر رکوع دے اندر دے سجدے دے اندر گزارے نا. فرماوے نا اللہم اغفر لامتی, اللہم اغفر لامتی, اللہ میری امت کو معاف فرما, اللہ میری امت کو معاف فرما. تو محبوب کو جڑا محبوب ساری رات اپنی امت دے فکر واسطے جاگن لگے تو عرش والے رب نے فرمایا جبرائیل جی رب جلیل ونج میں رب دا قرآن بھی گھن, ونج میں رب دا سلام بھی گھن, ونج میرے محبوب کو ونج آگ سونا رب کریم سلام دینن, سلام دے ون دو بعد فرمینن سونا ساری رات نہ جاگ, میں رب تے کو جاگ دا ہویا دے کے برداشت نہیں کر سکتا. تو عزیزان محترم, میں قرآن پیش کرنا چاہنا, ساری رات دی محفل دا نقصان کیا ہے؟ او مغرب عشاء محفل شروع ہوئی, رات دے 2 بج گئی, 3 بج گئے, ان دا فائدہ یا کوئی نقصان؟ ساری رات میں بیان کراں, ساری رات اسی محفل دے اندر بہ کے اللہ دا قرآن سنو, سنے نبی دا فرمان سنو, اٹھی کے بنو تے گھر بن کے سموں تے صبح دی نماز ہی نصیب نہ تھی وے. ایمان نال دسواں چوار تواڈے میرے ای محفل دے اندر بہن دا سنن تے سناون دا کوئی فائدہ تھیا؟ دعا منگو اللہ تو حاکمے کو 5 وقت دی نماز پڑھن لئی توفیق عطا فرماوے. میں عرض پیا کرے نام کہ اللہ نے ساری رات اپنے محبوب کو نہیں جاگا دیتا, اے جملے میری طرف نہیں, اے اللہ نے خود قرآن کریم دے اندر فرمائن. دعا چا منگو اللہ میری تلاوت قبول چا فرماوے, اللہ میری تلاوت دا ثواب جنہ مرحوماں دے واسطے اس سال ثواب دا پروگرام بنا گئے اللہ انہاں دے روحاں کو ثواب پہنچاوے. آمین. دا آکھو چا بھائی, فرمایا بسم اللہ الرحمن الرحیم, یا
قليلا قرآن نا اللہ فرمائے اے مزمل دی چادر پاؤں والا سونا محبوب ساری رات نہ جاگ رات دا کچھ حصہ آرام کر رات دا کچھ حصہ میں اللہ دی عبادت کر تو معلوم تھیا عبادت اوہا قابل قبول ہے جب تک انسان دے وجود دے اندر سکون رہے جب انسان دے وجود دے اندر سکون نہ رہے او عبادت عبادت نہیں مسلمانوں عبادت اوہا قابل قبول ہے جب تک انسان دے وجود جذبہ موجود ہوئے محبت موجود ہوئے سستی اور کہلی قریب نہ دی ہوئے محبت نال جذبے نال شوق نال اللہ دی عبادت پیا کرے نہ ہوئے اے عبادت قابل قبول ہے تے ساری رات گھلائیں کیتی رکھے سجدے ویتی رکھے گھلائیں کیتی رکھے ذکری کیتی رکھے ایندا کوئی فائدہ نہیں عزیزان محترم تیرا غور فرماؤ الحمدللہ ثم الحمدللہ اج دی اس محفل دے اندر بڑی اے خوشی ہے کہ کچھ قرآن کریم دے قرآن حضرات حفاظ کرن دی تشریف فرما ہے تے جڑے ویلے بندہ قرآن دے پڑھن والا پڑھدا پیا ہوئے تے سنن والا سمجھدا پیا ہوئے تے سندا پیا ہوئے نا تے قرآن دے پڑھن دی چس آندی ہے قرآن دے پڑھن دی چس آندی ہے الحمدللہ یقین کر ونجو میں منبر رسول دے بیٹھا اے جناب حضرت خواجہ غلام فرید صاحب رحمت اللہ علیہ سبا کچھ رحمت اللہ علیہ بہت بڑے ولی کامل جو فنا فی رسول دے مقام دے خدا دی قسم یا کوئی عاشق رسول نظر نہیں آندا جب ولی کامل دے مزار مبارک دے ہی سال جنہ عرس تھیا نا ہی سال عرس دے این فقیر دی حاضری آئی این فقیر بھی حاضری آئی الحمدللہ میں بڑے بڑے باز کی تن بڑے بڑے جلسوں دے قرآن شریف پڑھے لیکن جنہ ولی کامل دی مزار دے ونج کے قرآن پڑھے نا خدا دی قسم معلوم ایویں تھیندا کہ اللہ دی رحمت نازل تھیندی پئی ہے دل تھیندا کہ بیا قرآن پڑھی جائے بیا قرآن پڑھی جائے یقین کر ونجو جے ویلے میں گھنٹے دو باز ختم کیتا تو آپ سجادہ نشین تشریف فرماہن آپ دے امام مسجد قاری خورشید احمد صاحب انہوں نے وقت دوبارہ کیتا کہ صحیح عوام دے کہ ایک دفعہ وقت بھی قرآن پڑھو معلوم تھی نہ جتے قرآن دے سنن والے موجود ہوئے نہ پڑھن والے کو زیادہ چا سامنے تو الحمدللہ ثم الحمدللہ 15 شعبان دی رات کو شب برات دی رات کو بھی الحمدللہ اس ولی کامل دی مزار دے حاضری ہے ولی کامل دی مزار دے حاضری ہے دعا منگو اللہ توہا کو میں کو ولی دی محبت بھی نصیب فرماوے آمین دا کھو جو چی واز نال اے گالوی میں آپ انہی کی تھی اللہ فرمائے دے چنگیاں دے لڑ لگ ونجو چنگیاں دے لڑ لگ ونجو چنگیاں دی صحبت اختیار کرو اور جنہ چنگیاں دی صحبت اختیار کی تھی دنیا وچ بھی کھٹ کے قبر وچ بھی کھٹ کے آخرت وچ بھی کھٹ کے اے گل میں آپ انہی کی تھی متن آکھو اپنے طرف بیا دے متن اے سمجھو میں منبر رسول دے بیٹھا کچھ لوگ ایسے بھی ہوندے نا جنہاں اے مقدس مقام ماں دے سجد نشین آ ونجن تو خطیب اس قسم دے جملے الا دے وے نا تے سنن والے پتہ کیا دے میں مولوی کشام دی کشامت بیٹھا کرن دے خدا دی قسم کشامت کرن والے تے اللہ دی لعنت میں کشامت نہیں کرن دے بیٹھا میں دل دی تہ وچ جملے آ لیندا پیا میں قران وچ پڑھے اللہ فرماندے چنگیاں نہ رلو کنہ نہ رلو بولو دے سیار کنہ نہ رلو فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع ایمان والا میں اللہ دے کول ڈرو میں اللہ دے کول ڈرو ایمان والو وکونو مع الصادقین پر میں جے سچے لوگ نا ہنا دی معیت اختیار کرو ہنا دی صحبت اختیار کرو جے انہاں دی صحبت اختیار کر گھن سنا و دنیا وچ بھی کامیاب دی آخرت اندر بھی کامیاب اپنی تقریر دے عنوان دو ہٹ کے جملہ بھی عرض کرنا چاہنا لاہور دے بادشاہ لاہور دے بادشاہ سرتاج داتا علی حجویری رحمت اللہ علیہ ولی کامل انہوں نے کتاب لکھی کشف المحجوب کتاب دینا کیسے کشف المحجوب حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دی لکھی ہوئی کتاب کشف المحجوب اس ولی کامل نے ایک ولی دا ذکر فرمائے کشف المحجوب دے اندر
او مسلمان لا سنو جناب حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے اپنی کتاب کشف المحجوب دے اندر تعریف فرمائے فرمائے ایک اللہ دا ولی ہے جنہ دا نا ہے جناب حضرت عبداللہ بن مبارک بہت بڑے ولی ہیں وقت دے بہت بڑے عالم ہیں وقت دے بہت بڑے شیخ الحدیث ہیں وقت دے بہت بڑے متقی دے پرہیزگار ہیں اے اللہ دا ولی جنہ دا نا ہے جناب حضرت عبداللہ بن مبارک اپنی والدہ دی خدمت دے اندر موجود ہے اپنی اماں دی نوکری بیٹھا کریں دے خدمت کریں دیاں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ تحریر فرمیندے جناب حضرت عبداللہ بن مبارک عرض کریندے او میرے دودھ پلاون والی اماں بچپن دے اندر جا کے میں کو کھلاون والی میری سونی اماں میری ایک درخواست ایاں دا قبول فرماؤ چا ماں دی او میرا جیون جوگا شلا کدہی تتیوان لگی شلا کریں اوکھا وقت نہ بھی میرا سونا پترا دس دس ہی کیا کھنا چانے پر میں اما میں اینچی دی اجازت منگدا جو سارے گھر دے بارو باغ ہے اما میں کوئی اجازت دے ویا ذرا میں ہی باغ دی سیر دا کر کے آواں ذرا ہی باغ وچوں ٹر پھر دا واں خدا دی قسم ماں بھی ماں گئی ماں نے جواب دیتا او میرا سونا پترا میں ماں تے کوئی اجازت پئی نہیں آ ونج سار کر بر دیر نہ لاویں جلدی واپس ولے میں ماں تے پتر دی جدائی برداشت نہیں کر سکدی مسلمان سنو جڑے ویلے جناب حضرت عبداللہ بن مبارک اپنی اماں کو اجازت گھل کے اس باغ دن نہ پہنچن باغ دی سیر کریندیاں جناب حضرت عبداللہ بن مبارک باغ دے ساتلے چھاتلے سمگے کون ستا پے میاں دیکھو اللہ دا ولی ستا پے سنے نبی دا تابے دار ستا پے ستیاں ستیاں آنکھ جو